الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا ومأوانا وملجأنا، طبيبنا وطبيب قلوبنا، شفاءنا وشفاء صدورنا، نبينا، رءوفنا، رحيمنا، كليمنا، جسيمنا، نورنا ونور ذات ربنا، مالك ملك ربنا، بإذن ربنا، سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود پاک پڑھ لو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ بڑے ڈھلے ہو۔ حضور دے ذکر دی محفل ہووے تے ایڈے ڈھلے نہیں بہنا۔ تے نہ ہی ایہہ سوچنا اے کہ پہلے اک مولوی صاحب لگے سن، ہن دوسرے آ گئے نیں۔ میں بہتا ٹائم نہیں لینا، جنا تسی سننا اے میں اونا ہی سنانا۔ اک وار سبحان اللہ آکھو۔ پچھوں تک آواز نہیں آئی۔ اچھا، میں ایتھے اک درود پاک تے گل سنا کے تے اگے ٹراں۔ اللہ اکبر۔ علامہ نزہت المجالس وچ لکھدن کہ رب دا اک فرشتہ اے، ایڈا وڈا فرشتہ اے کہ اک اوہدا پر مشرق وچ اے، دوجا مغرب وچ۔ اک مشرق تے دوجا، او بولو تے سہی، دوجا مغرب وچ۔ فرماندے نیں، جدوں وی حضور نبی اکرم صلی اللہ علیہ وبارک وسلم سرکار دا کوئی وی غلام امتی اپنے سوہنے نبی دی بارگاہ وچ ہدیہ درود و سلام پیش کردا اے، تے او فرشتہ او حضور دے غلام دا پڑھیا ہویا درود لے کے تے آسماناں ول اڈدا اے۔ لے جاندا کاہدے وچ؟ سونے دے تھال وچ۔ سونے دے تھال وچ رکھ کے تے آسماناں ول اڈدا اے۔ قربان جاواں، درود پاک ایسا تحفہ اے۔ تسی اسی نماز پڑھدے آں، روزے رکھدے آں، نماز پڑھدے آں، اعمال وچ جاندا اے، روزے رکھدے آں، جاندا اے اعمال وچ، حج زکوٰۃاں ادا کریے، جاوے اعمال وچ۔ پر قربان جاواں، درود پاک ایسا تحفہ اے، نالے اعمال وچ جاندا اے۔ میری آواز آ رہی اے پچھے تک؟ اپنے پراں نوں جھاڑدا۔ دی تعداد دے نال جیہڑے قطرے ڈگدے نیں، اللہ رب العزت ہر قطرے دے بدلے اک اک فرشتے نوں پیدا کردا اے۔ ہر قطرے دے بدلے اک اک فرشتے نوں پیدا کردا اے۔ ہن جس ویلے او فرشتے پیدا ہوندے نیں تے عرض کردے نیں، مولا، پہلے وی فرشتے تیری عبادت واسطے، مولا ہن ساڈی ڈیوٹی کی اے؟ ہن سننا ذرا، مولا، او جیہڑے لکھاں دی تعداد دے نال فرشتے پیدا ہوندے نیں، عرض کردے نیں، مولا ہن ساڈی ڈیوٹی کی اے؟ اسی کی کرنا اے؟ تے خالق کائنات دی طرفوں آواز آندی اے، او فرشتیو، میں تہانوں اس واسطے پیدا کیتا اے کہ میرے سوہنے محبوب دا او غلام جنے اک واری میرے سوہنے محبوب دی ذات تے ہدیہ درود و سلام پیش کیتا اے، تسی ہزاراں تے لکھاں دی تعداد دے وچ جتنے وی فرشتے پیدا ہوئے ہو، تسی قیامت تک میرے محبوب دے اس غلام دی بخشش دیاں دعاواں کرنیاں نیں۔ اک واری درود پڑھیے اللہ دے سوہنے نبی کریم صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ وچ، تے لکھاں فرشتے قیامت تک اس بندے دی بخشش و مغفرت دیاں دعاواں کردے رہندے۔ فیر جس ویلے درود پاک پڑھن دی واری آوے تے ڈھلے نہ پیا کرو، اچی آواز نال پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ بصد واجب الاحترام بزرگان اسلام، عزیز دوستو، بھائیو اور ساتھیو، نہایت ہی واجب الاحترام استاد العلماء سرمایہ اہل سنت، پاسبان مطلق رضا، حضرت علامہ مولانا قاری محمد اسماعیل قادری محبوبی دامت برکاتہم العالیہ، دیگر علماء کرام، ثنا خوانان حضرات، حضور نبی اکرم صلی اللہ علیہ وبارک وسلم سرکار دے ذکر دی محفل وچ آن والیو، قربان جاواں۔ ایہہ مغل برادران جیہڑے ساڈے بھائی نیں، انہاں دی والدہ دے ایصال ثواب دی محفل اے۔ تے قربان جاواں، مغل برادران نیں، پر ایہہ محبت ویکھو نا، کوئی ارائیں اے، کوئی جٹ اے، کوئی چودھری اے، کوئی امیر اے، کوئی غریب اے۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ یہ اس چیز کی دلیل ہے کہ میرے بابا جی علامہ خادم حسین رضوی فرماتے تھے کہ یہ قوم ایک چیز پر اکٹھی ہو سکتی ہے اور وہ محبت رسول ہے۔ اور وہ کیا ہے؟ محبت رسول ہے۔ حضور کے عشق کی بات ہو، حضور کی ختم نبوت کی بات ہو، حضور کی محبت الفت کی بات ہو، ناموس رسالت کی بات ہو، جو بھی برادری ہو، آپس میں مل جاتے ہیں اور کہتے ہیں، کروں تیرے نام پہ جاں فدا، کروں تیرے نام پہ جاں فدا، نہ بس ایک جاں دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں۔ اللہ رب العزت تہاڈی میری اج دی اس حاضری نوں اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے اور اس حاضری نوں رب ذوالجلال ساڈے ساریاں واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، رب نے فرمایا، قل إن کنتم تحبون اللہ، اے محبوب، انہاں دنیا والیاں نوں اپنی سوہنی مٹھی زبان نال اعلان فرما دیو، اعلان فرما دیو۔ تحبون اللہ، اگر چاہندے ہو کہ تہانوں رب دا پیار ملے، تہانوں رب دا پیار ملے۔ اج اسی بیٹھے ہاں اللہ اور اوہدے سوہنے محبوب دی رضا واسطے ذکر دی محفل سجا کے۔ مقصد کی اے؟ رب راضی ہو جاوے، اوہدا سوہنا نبی راضی ہو جاوے۔ ایہو ہی ہے نا جی، ایہو ہی مقصد ہے۔ فرمایا، اگر تسی چاہندے ہو، قل إن کنتم تحبون اللہ، اگر تسی چاہندے ہو رب تہاڈے نال پیار کرے، تسی رب دے نیڑے ہو جاؤ، پھر کی کرنا ہے؟ فاتبعونی، محبوب، انہاں نوں آکھو کہ تیری اتباع کرن۔ انہاں نوں آکھو کہ تیری اتباع کرن۔ قربان جاواں مولا، محبت چاہیدی ہے تیری۔ فرمانا پیا اتباع تیرے سوہنے محبوب دی کریے۔ اچھا مولا، اگر تیری محبت لبھنی ہووے، تیرا پیار لبھنا ہووے، پھر کرنا کی ہے؟ فرمایا، فاتبعونی، میرے محبوب دی اتباع کرو۔ مولا، پھر کی ہوئے گا؟ فرمایا، یحببکم اللہ، اتباع میرے محبوب دی کرو گے، پیار رب دا مل جائے گا۔ پیار رب دا مل جائے گا۔ معلوم ہویا، اگر چاہندے ہو کہ تہانوں رب دا پیار ملے، رب تہاڈے نال پیار کرے، تسی رب دے نیڑے ہو جاؤ، پھر کرنا کی ہے؟ رب دے سوہنے محبوب نال پیار کرنا ہے، محبت کرنا ہے۔ اور صحابہ کرام علیہم الرضوان نے سانوں ایہو ہی درس دتا ہے۔ حضور نبی اکرم صلی اللہ علیہ وبارک وسلم سرکار دی محبت دا درس دتا ہے۔ کون صحابہ؟ اج اک گل ہور یاد رکھو عقیدے دی۔ ایمان دے ڈاکو بڑے پھردے نیں، بڑے۔ ایمان دے ڈاکو کیہڑے؟ کوئی صحابہ دے گستاخیاں کرنے آلے تے کجھ اہل بیت اطہار نال بغض رکھن آلے۔ ایہہ دوویں ٹولیاں ایمان دے ڈاکو۔ دوویں ٹولیاں، بولو، ایمان دے ڈاکو۔ اور اگلی گل اک یاد رکھو، اسی جنہوں وی منیا ہے، چاہے صحابہ ہون یا حضور دی اہل بیت ہووے، اسی جنہوں وی منیا ہے، حضور دی وجہ نال منیا ہے۔ کیوں بھئی، ایہہ گل ٹھیک ہے نا؟ اسی جنہوں وی منیا ہے، حضور دی وجہ نال منیا ہے۔ اور ساڈا عقیدہ ایہہ وی نہیں۔ بعض نے آکھیا کہ لو جی، نبی دی قسمت چنگی، کہ ابوبکر عمر ورگے غلام مل گئے؟ میں آکھیا نا نا، ابوبکر پاک دی قسمت چنگی، اللہ دے نبی دی بارگاہ وچ آئے، صدیق بن گئے۔ جناب عمر دی قسمت چنگی، آقا دی بارگاہ وچ آئے، فاروق اعظم بن گئے۔ حضرت عثمان آئے، ذوالنورین بن گئے۔ علی آئے، شیر خدا بن گئے۔ اور بعض لوکاں دا ایہہ عقیدہ ہے کہ لو جی قسمت چنگی، حسن حسین ورگے نواسے مل گئے۔ میں آکھیا ایہہ وی گل نہیں چنگی، ایہہ وی گل ٹھیک نہیں۔ میں آکھیا حسن پاک، حسین پاک دی قسمت چنگی کہ اللہ دے سوہنے نبی محمد مصطفیٰ نانا مل گئے۔ اسی جنہوں وی منیا، صحابہ ہون یا حضور دی اہل بیت ہووے، اسی حضور دی وجہ نال منیا ہے۔ اور اک گل اگلی وی سن لو، بعض لوکاں نے یوم ابوبکر صدیق تے منایا، یوم فاروق اعظم، یوم عثمان ذوالنورین تے منایا، یوم علی، یوم حسن حسین والی پیڑ پے گئی۔ اسی انہاں نال وی، بولو، انہاں نال وی کوئی نہیں۔ بعض ایسے لوگ علی پاک دا ذکر تے کرنگے، حسن حسین پاک دا وی ذکر کرنگے، صحابہ دی مخالفت کرنگے۔ اسی انہاں نال وی، بولو، انہاں نال وی نہ سانوں خارجیت قبول، نہ سانوں رافضیت قبول۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ کیونکہ ساڈا ایمان تے عقیدہ ایہہ وے کہ اسی جنہوں وی منیا اے، حضور دی وجہ نال منیا اے۔ اگر صحابہ ہون، ابوبکر پاک ہون، عمر پاک ہون، عثمان پاک ہون، اسی وی جنہوں وی منیا اے، ایہہ صحابہ کرام، انہاں نوں عظمتاں ملیاں، شاناں ملیاں۔ کیوں ملیاں؟ حضور دی وجہ نال، کیونکہ صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہو، صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی۔ خدا کا قرب ملتا تھا، نبی کی دید ہوتی تھی۔ خدا کا قرب ملتا تھا، نبی کی دید ہوتی تھی۔ پھر جس ویلے حضور دی اہل بیت اطہار دی محبت دی واری آوے، پھر ساڈا ایمان تے عقیدہ ایہہ ہونا چاہیدا اے۔ ایہہ کی عقیدہ ایہہ ہونا چاہیدا اے؟ آؤ میرے دوستاں دساں، ساڈا اعلان اے، گلی گلی ساڈا ایہو ای اعلان اے، ایہہ نگر نگر ساڈا ایہو ای اعلان اے، گلی گلی ایہو ای اعلان اے، ہر محلے ایہو ای اعلان اے، مسجد دے منبر تے بیٹھ کے ایہو ای اعلان اے، اج اس گلی دے سٹیج تے بیٹھ کے وی ایہو ای اعلان اے۔ کی اعلان اے؟ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، ارے دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ او ذرا ذرا ویکھنا، بڑے بڑے ایمان دے ڈاکو پئے پھردے نیں۔ ایہہ صحابہ دی محبت دے دعوے کرنے والے، حضور دی اہل بیت اطہار نال بغض رکھن والے، اوہناں ایمان دیاں ڈاکوآں کولوں بچ کے رہنا اے۔ اپنے دل وچ حضور دی اہل بیت اطہار دی ایہہ محبت نوں زندہ رکھنا اے۔ تے ہر ویلے تیرا ایمان تے عقیدہ ایہہ ہونا چاہیدا اے، جب فرشتۂ اجل میرا تعارف پوچھے۔ پوچھے، جب فرشتۂ اجل سنی کا تعارف پوچھے۔ پوچھے، جب فرشتۂ اجل ہم سنی کا تعارف پوچھے۔ پوچھے، جب فرشتۂ اجل سنی کا تعارف پوچھے۔ پوچھے، پھر کہنا کی اے، عقیدہ کی اے؟ میں گدائے، ہاں میں گدائے، میں گدائے در سیدہ، میں گدائے در زہرا ہوں، بتانا لوگ۔ جب فرشتۂ اجل، اجل سنی کا تعارف پوچھے۔ پوچھے، میں گدائے در سیدہ، میں گدائے در سیدہ ہوں، بتانا لوگو۔ اور حب اولاد علی دل میں بسانا لوگو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ ساڈا ایمان تے عقیدہ ایہہ وے، اسی صحابہ نوں منیا حضور دی وجہ نال منیا اے، اسی اہل بیت اطہار نوں منیا حضور دی وجہ نال منیا اے۔ اے ابوبکر دی شان کیوں اے؟ کیونکہ انہاں حضور نال وفا کیتی۔ حضرت عمر پاک دی شان کیوں اے؟ انہاں نے اللہ نے سوہنے نبی نال وفا کیتی اے۔ اے عثمان پاک، اے علی پاک، انہاں نے حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم سرکار نال وفا کیتی اے۔ تے قیامت تک جیہڑا وی حضور نال وفا کرے گا، اوہدا ناں ہمیشہ واسطے زندہ رہندا اے۔ اگر تسی ویکھنا ہووے، دور حاضر وچ تازہ مثال ویکھنی ہووے، حضرت علامہ امیر المجاہدین علامہ خادم حسین رضوی دامت برکاتہم العالیہ نوں ویکھ لو۔ خالق کائنات نے دنیا وچ انہاں نوں ایسا انعام عطا فرمایا ہے کہ انہاں دے جنازے وچ اتنے بندے بھیج دتے نیں، اتنی جدید سائنس ہوندیاں وی تعداد دا اندازہ نہیں لا سکی۔ رب نے ایہہ سانوں دسیا اے، جیہڑا میرے نبی نال وفا کردا اے، میں دنیا وچ ایہہ انعام دینا واں، قبر و حشر وچ خدا جاندا اے یا مصطفیٰ جاندا۔ اللہ، اللہ اکبر۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ حشر وچ یا خدا جاندا اے یا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم سرکار جاندا اے۔ زندہ باد، واہ، واہ۔ کیونکہ صحابی میرے آقا کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ وچ حاضر ہوندے نیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قیامت کدوں آئے گی؟ میری سمجھ وی آندی اے بھئی؟ جی، جی، جی۔ سبحان اللہ آکھو، ہتھ اچا۔ تاجدار ختم نبوت۔ یا رسول اللہ، قیامت کدوں آئے گی؟ فرمایا، میرے غلام، قیامت دی تیاری کیتی؟ تیاری کیتی او؟ اللہ اکبر۔ یا رسول اللہ، بہتیاں نمازاں، روزے، حج، زکوٰۃاں ہین نیں۔ بعض علماء ایہدا ترجمہ ایہہ کردے نیں کہ بہتیاں نمازاں نہیں، روزے نہیں۔ نہیں، ایہدا معنی ایہہ وے، مفہوم ایہہ وے کہ نمازاں ہین پر مان نہیں۔ نمازاں ہین نیں پر مان۔ ایہہ نہ آکھیں کہ میں ہن نمازی، میں نماز پڑھنا واں تے دوسرے سارے بھیڑے ہو گئے۔ تے میری گل کرن دا مقصد وی ایہہ نہیں کہ نمازی غلط ہن۔ ہمیشہ اسی جنہاں نال پیار کرنے آں، ابوبکر صدیق توں لے کے سارے صحابہ، علی پاک، انہاں دی اک وی قضا نہیں ہوئی۔ علی پاک دی اک قضا ہون لگی، قضا ہون لگی۔ سورج مغرب تے چلا گیا۔ فرمایا، اے علی، قضا پڑھنی اوں کہ ادا پڑھنی اوں؟ ہائے ہائے ہائے۔ قضا پڑھنی اوں کہ؟ میں آکھیا، علی پاک نے فرمایا ہوئے گا، یا رسول اللہ، اگر اج قضا ہو گئی نا، بعد چ آن والے آکھن گے، فیر کی ہویا، ساڈی ہو گئی تے۔ ہائے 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 ہائے۔ فیر کی ہویا، ساڈی ہو گئی تے، علی پاک دی تے ہو گئی سی۔ نہ نہ، یا رسول اللہ، تہاڈے ہوندیاں علی دی قضا ہو جاوے۔ اچھا، واپس سورج پلٹیا، میں مختصر روایت بیان کر رہا۔ واپس سورج پلٹیا، علی پاک نے اللہ اکبر کر کے نماز وچ کھلو گئے۔ ویکھنا ذرا میرے بھائیو، علی پاک نماز پہلے وی پڑھدے نیں، نماز اج وی ادا پئی ہوندی اے، خشوع و خضوع پہلے وی ہوندا اے، اج وی اے، پر اج قیام وی لما۔ جیہڑے پہنچے ہو، او سبحان اللہ آکھو۔ اج قیام وی لما، رکوع وی لما، سجدہ وی لما، نماز لمی ہو گئی۔ اے علی، پہلے وی نماز پڑھدے سو، خشوع و خضوع ہوندا سی، لیکن اج انداز ہور اے، اج انداز ہور اے۔ علی پاک نے فرمایا، میں پہلے نماز پڑھ رہیا ساں، میں نماز اس کر کے جلدی جلدی، چھیتی چھیتی مکمل کر لیندا ساں، کتے سورج غروب نہ ہو جائے۔ کتے سورج، جیہڑے ایتھے ہی ہو، او اگلی گل سننا۔ علی پاک، میں نماز پڑھدا ساں، چھیتی چھیتی، خشوع و خضوع ایسی، سب کجھ ہوندا سی۔ میں نماز ختم کردا ساں، کتے سورج غروب نہ ہو جاوے، میں سورج ول ویکھ کے نماز پڑھدا ساں۔ اج معاملہ الٹ اے، اج سورج پیا ویکھدا اے، کدوں علی دی نماز پوری ہووے، کدوں میں غروب ہو جاواں۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری، ہتھ کھڑا کر کے بولو، حیدر، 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 حیدر۔ نگر نگر، گلی گلی۔ ہائے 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 ہائے۔ ہن دوسرا رخ، دوسرا رخ۔ گلی گلی، نگر نگر، ابو بکر۔ اہل نظر کی آنکھ کا تارا علی علی۔ اسی علی پاک نال پیار کرنے والے، اور ساڈا ایمان تے عقیدہ اے وے، علی پاک دا ذکر کرنا ہووے، شراب پی کے نہیں، بھنگ پی کے نہیں، چرس پی کے نہیں، نشہ کر کے نہیں، علی پاک دا ذکر کرنا ہووے، پہلے وضو کر، فیر حضور دے ذکر دی محفل وچ آ جا، حضور دی اہل بیت اطہار تے صحابہ دے ذکر دی محفل وچ آ جا، پاک صاف ہو کے فیر علی پاک دا ذکر کر تے بآواز بلند پڑھ لو، اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا علی علی، علی، اہل وفا کے دل کا سہارا علی علی، علی، اہل وفا کے دل کا سہارا علی علی۔ اور اعظم اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس، اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس، ہم ہیں علی کے اور ہمارا علی علی، ہم ہیں علی کے اور ہمارا علی علی، اہل وفا کے دل کا سہارا علی علی، اہل وفا کے دل کا سہارا علی علی۔ اس کر کے ساڈا ایمان تے عقیدہ ایہہ وے، اج اسی صحابہ دی عظمت و شان دے تذکرے کرنے آں، ایہہ کیوں کرنے آں؟ انہاں نے حضور نال وفا کیتی اے، اہل بیت اطہار نے حضور نال وفا کیتی اے۔ حضرت حسین پاک نے دین نوں بچایا اے۔ حسین پاک نے ایہہ دین نوں پناہ دتی اے۔ صحابہ کرام دی عظمت و شان کیوں اے؟ حضور نال محبت کیتی اے، حضور نال وفا کیتی اے۔ حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مشرف اسلام ہوئے، برادری والیاں چھڈ دتا، رشتہ دار والیاں چھڈ دتا، آکھیا، اوئے ابوبکر، یا سانوں رکھ لے یا نبی نوں رکھ لے۔ یا سانوں رکھ لے یا، ہائے، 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 ہائے۔ فرمایا، او جھلیو، او جھلیو، اج اسی مصلحت دا شکار ہو جانے آں۔ او یار، ساڈی برادری والے، او میرا چاچا ماما، جس ویلے گل دین دی آ جاوے، حضور دی عزت دی آ جاوے، کیا بات ہے۔ ختم نبوت دی آ جاوے، ناموس رسالت دی آ جاوے، پھر تیرا ایمان تے عقیدہ ایہہ ہونا چاہیدا اے۔ کی ہونا چاہیدا اے؟ کہ سارا پیار زمانے دا اوہدے پیار توں وار دیواں، جند جان مٹھل مدنی میں ٹھار توں وار دیواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے۔ میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے۔ بتلا دو گستاخ نبی کو، غیرت سنی زندہ ہے۔ دین پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ حیدری۔ اچھا، اگلی گل سن لو۔ حضور دی محبت ادب دسدی اے۔ حضور دی محبت کی دسدی اے؟ بولو، کی دسدی اے؟ کیہدا ادب؟ صحابہ دا ادب، اہل بیت دا، پیو دا، ماں دا۔ اک گل یاد رکھو، حضور دی غلامی وچ ہووے کہ کدی ماں دا، باپ دا بے ادب ہو سکدا؟ بولو تے سہی، ماں دا، باپ دا بے ادب ہو سکدا؟ نہیں۔ اور اک گل یاد رکھو، توں پیراں دے گوڈے گھٹیں جا کے، تے گھر ماں پیو ناراض ہووے، تیری تے نماز قبول نہیں۔ تیری تے نماز نہیں قبول، کیونکہ مینوں حکم ہویا کہ کچھ والدین دی شان اندر وی بولنا۔ اگر والدین ناراض نیں، تیرے روزے قبول نہیں، تیرے حج قبول نہیں، تیریاں نمازاں قبول، تیرے حج قبول کوئی نہیں۔ توں پیراں دے جا کے سارا سارا دن جھاڑو دیویں، بول تے سہی یار، مسیتے جا کے جھاڑو دیویں؟ نہیں، پہلے گھر ماں پیو نوں راضی کر۔ ادھر ماں راضی ہوئے گی، پیو راضی ہوئے گا، ادھر عرشاں والا رب راضی ہو جائے گا۔ تسی آکھو گے مثال؟ اللہ دے سوہنے نبی صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ وچ اک صحابی حاضر خدمت ہوئے، یا رسول اللہ، میں جہاد تے جانا چاہنا تہاڈے نال۔ فرمایا، گھر بڈھے ماں پیو نیں؟ جی یا رسول اللہ۔ فرمایا، جا کے انہاں دی خدمت کر، رب تینوں گھر بیٹھیاں جہاد دا ثواب۔ گھر بیٹھیاں۔ اے نوجوان میرے بھائی، دوست، سن لو۔ دوستی یاری، یار آکھ دیوے تے ہر کم کریں، پیو آکھ دیوے تے آکھیں، بابا تینوں پتہ ای کوئی نہیں۔ اللہ اکبر۔ اک گل یاد رکھیں، ذہن چ بٹھا لے، اگر والدین ناراض ہن، اس حالت وچ تینوں موت آ جاوے تے فیر رب دی بارگاہ وچ کی جواب دے؟ کی جواب دے؟ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا، میرے غلام، گھر چلا جا، والدین دی خدمت کر، رب گھر بیٹھیاں جہاد دا ثواب دیوے گا۔ فیر دوسری واری حاضر خدمت ہوئے۔ ہن جذبۂ جہاد وی ہے، جذبۂ جہاد وی ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا، اے غلام، تینوں آکھیا نہیں گھر چلا جا، والدین دی خدمت؟ معلوم ہویا افضل جہاد، عبادت والدین دی خدمت توں شروع ہوندی ہے۔ تیسری واری فیر حاضر خدمت ہوئے، فرمایا، میرے غلام، جا گھر چلا جا، والدین دی خدمت کر، رب العزت تینوں گھر بیٹھیاں تینوں جہاد دا ثواب عطا فرمائے۔ رب العالمین دے سوہنے تے پیارے نبی، خدا دی خدائی دے بادشاہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وبارک وسلم سرکار تشریف فرما نیں۔ ایہہ رب العالمین دے سوہنے تے پیارے نبی صلی اللہ علیہ وبارک وسلم سرکار نے فرمایا، او میرے پیارے صحابہ، قیامت تک آنے والے میرے غلامو، او میرے امتیو، سن لو، رب العالمین دے سوہنے تے پیارے نبی، خدا دی خدائی دے بادشاہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وبارک وسلم سرکار نے فرمایا، اے میرے پیارے صحابہ، اے میرے پیارے غلامو، قیامت تک آنے والے میرے امتیو، خالق کائنات نے والدین نوں بڑا مرتبہ عطا فرمایا اے، بڑیاں شاناں عطا فرمائیاں نیں۔ فرمایا، جن نے اک واری اپنے والدین دے چہرے دی پیار تے محبت دے نال زیارت کر لئی، خالق کائنات اوہنوں مقبول حج دا ثواب عطا فرمائے گا۔ قربان جاواں، ہنے میرے بھائی اعلان کر رہے سن، محفل پاک ہوئے گی، عمرہ the ticket وی۔ سبحان اللہ، قربان جاواں، جنہاں دی حاضری لگ گئی، اوہ چلے جان گے۔ پر اک گل یاد رکھو، اسی حج واسطے جانے آں، عمرے واسطے جانے آں، کوئی بندہ دعویٰ نہیں کر سکدا میرا قبول ہو گیا۔ کوئی حاجی ایہہ دعویٰ نہیں کر سکدا کہ میں حج کر آیا، میرا حج قبول ہو گیا۔ لیکن والدین دے چہرے دی زیارت کر کے جیہڑا حج دا ثواب ملدا اے، ایہدی مقبولیت the guarantee اللہ دے سوہنے محبوب نے عطا فرما چھڈی۔ فیر میرے دوستا کی ہویا؟ پتھر تے پانی تے تر سکدے نیں، چن دو ٹکڑے ہو سکدا اے، سورج مغرب تے گیا واپس آ سکدا اے، پر اللہ دے سوہنے نبی دی زبان مبارک وچوں نکلی ہوئی گل جھوٹی نہیں ہو سکدی۔ اللہ دے سوہنے نبی صلی اللہ علیہ وبارک وسلم سرکار نے فرما چھڈیا، اے میرے پیارے صحابہ، میرے پیارے صحابہ، قیامت تک آنے والے میرے امتیو، میرے غلامو، سن لو، جن نے والدین دے چہرے دی پیار تے محبت دے نال، خلوص نیت دے نال اک وار زیارت کیتی، خالق کائنات مقبول حج دا ثواب عطا فرمائے گا۔ صحابہ کرام اللہ دے سوہنے نبی دی بارگاہ وچ حاضر خدمت نیں۔ اک صحابی کھڑے ہو گئے نیں، عرض کیتی، فداک امی و ابی یا رسول اللہ، یا رسول اللہ، میرے والدین تہاڈے قدماں دی خاک توں قربان ہو جان۔ یا رسول اللہ، والدین موجود ہون، اولاد پیار تے محبت دے نال، خلوص نیت دے نال اپنے ماں یا باپ دے چہرے دی دو واری زیارت کر لوے، رب العالمین دے سوہنے تے پیارے نبی صلی اللہ علیہ وبارک وسلم سرکار نے فرمایا، اے میرے پیارے صحابہ، قیامت تک آنے والے میرے امتیو، میرے غلامو، والدین موجود ہون، اولاد پیار تے محبت دے نال، خلوص نیت دے نال انہاں دے چہرے دی دو واری زیارت کر لوے، اے میرے پیارے صحابہ، میرا رب دو حجاں دا ثواب عطا فرمائے۔ فیر کیوں نہ میں آکھاں، تیرے منہوں جیہڑی گل نکلے او تیر اے، تیرے منہوں جیہڑی گل نکلے او تیر اے، جیہدا توں اشارہ کریں اوہ تقدیر اے۔ العالمین دے سوہنے تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم سرکار دے اک غلام صحابی کھڑے ہو گئے نیں۔ میں مختصر کرنا، عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم، والدین موجود ہون، اولاد پیار تے محبت دے نال انہاں دے چہرے دی 100 واری زیارت کر لوے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا، اے میرے پیارے صحابہ، اگر کوئی 100 واری اپنے والدین دے چہرے نوں پیار نال ویکھے گا، رب العالمین 100 حجاں دا ثواب عطا فرمائے گا۔ قربان جاواں، قربان جاواں، سبحان اللہ۔ صرف پیار نال ویکھن نال۔ تے جیہڑے والدین دی خدمت کردے نیں، جیہڑے والدین توں گھٹدے نیں، نپدے نیں، تے کوئی چیز تحفہ لیا کے کہندے نیں، ابا جی، اماں جی، آ ویکھو، اج میں تہاڈے واسطے لے کے آیا۔ رب انہاں نوں کیسا اجر و ثواب عطا فرماندا اے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ وچ صحابی حاضر خدمت ہوئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اک منت منگی سی کہ میں کعبے دی چوکھٹ نوں چماں گا۔ لیکن جدوں منت منگی سی، صحت وی سی، تندرستی وی سی، پیسہ وی سی، سب کچھ سی۔ وقت دے نال نال او صحت نہ رہی، منت پوری ہو گئی۔ ہن صحت وی اجازت نہیں دیندی۔ دسو میں کی کراں؟ میں کی کراں؟ میرے آقا کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا، والدین ہے نہیں؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم، او تے فوت ہو گئے، او تے فوت ہو گئے، اس دنیا توں پردہ کر گئے۔ اچھا، انہاں دیاں قبراں دا پتہ ای؟ قبراں دا پتہ ای؟ یا رسول اللہ، پتہ کوئی نہیں، میں چھوٹا سا، انہاں دا وصال ہو گیا۔ مینوں صرف قبرستان دا پتہ اے، مینوں صرف قبرستان دا پتہ اے۔ اللہ دے سوہنے نبی صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا، قبرستان چلا جا، دو لکیراں کھچ لے۔ کی کھچ لے؟ دو لکیراں کھچ لے۔ اک نوں سمجھیں تیرے پیو دی قبر اے، دوجی نوں سمجھیں تیری والدہ دی قبر اے۔ انہاں نوں دوواں لکیراں تے بوسہ دیویں گا، تینوں کعبے دی چمن دی جیہڑی منت اے، ایتھے ہی پوری ہو جائے گی، ایتھے ہی پوری ہو جائے گی۔ کعبے نوں چمن دی، چوکھٹ نوں چمن دی منت والدین دیاں قبراں نوں وی نہیں۔ دو لکیراں جیہڑا فرمایا، اک نوں سمجھیں تیرے ماں دی تے باپ دی قبر اے، انہاں نوں چمیا، چوکھٹ دی منت پوری ہو جائے۔ والدین نوں رب نے کیسا مرتبہ اور مقام عطا فرمایا۔ اور رسول کائنات صلی اللہ علیہ وبارک وسلم سرکار نے فرمایا، جیہدے تے ماں پیو راضی اے، اوہدے تے رب وی راضی اے، اوہدے تے رب وی راضی اے۔ فرمایا، جیہدے والدین ناراض نیں، انہاں تے رب وی ناراض۔ تیری میری تے حیثیت کوئی نہیں۔ آخری روایت بیان کر کے تے اجازت۔ صحابی رسول نیں، آخری ویلا آیا، زبان تے کلمہ نہیں پیا جاری ہوندا، زبان تے کلمہ جاری۔ صحابی رسول نیں صلی اللہ علیہ وسلم، اور صحابی دا مرتبہ اور مقام کی اے؟ حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی بغدادی رضی اللہ تعالیٰ عنہ کولوں کسے نے پچھیا، حضور دسو صحابی کون ہوندا اے؟ فرمایا، حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم سرکار دا ادنیٰ توں ادنیٰ وی صحابی ہووے تے سواری تے سوار ہو جائے۔ فرمایا، او سواری دوڑے، جیہڑی اوہدے قدماں توں دھوڑ اٹھدی اے نا، فرمایا، میرے ورگے ہزاراں غوث مل جان، اس دھوڑ دا وی مقابلہ نہیں کر سکدے۔ اس دھوڑ دا وی مقابلہ کر سکدے نہیں۔ ایہہ صحابہ دا مقام اے۔ اج کئی لٹیرے صحابہ دی عظمت و شان نوں پے گئے، گستاخیاں کرن لگ پئے۔ کدوں؟ جدوں اک ساڈے بابے نے نعرہ لایا، ہر صحابی نبی۔ او بولو تسی، ہر صحابی نبی، امیر اہل سنت۔ او وی ساڈا بابا اے، او وی ساڈا بابا۔ تے ساڈے اک بابا جی فرما گئے، او در در کتیو، مالکاں نوں ہی پے گئے او۔ او مالکاں نوں ہی پے گئے او۔ اوہ ساڈے بابا جی تے پردہ فرما گئے، تے ساڈے ایس بابے نے نعرہ لایا، ہر صحابیِ نبی، بولو، ہتھ کھڑے کر کے، ہر صحابیِ نبی، ہر صحابیِ نبی، ہر صحابیِ نبی، جنتی، جنتی۔ ہر صحابیِ نبی، جنتی، جنتی۔ ہر صحابیِ نبی، ہر صحابیِ نبی۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدارِ ختمِ نبوت۔ قربان جاواں۔ ایہہ صحابہ دا مقام اے۔ اور صحابیِ رسول نیں جیہڑی میں گل کرنا چاہنا، زبان تے کلمہ نہیں پیا جاری ہوندا، جنہاں دا مرتبہ مقام ایہہ وے۔ ہن ذرا سوچو، اسی اپنے ول ویکھیے، اپنے اعمال ویکھیے، تے فیر اپنا اخلاق والدین نال اکھاں بند کر کے ویکھو۔ اک پاسے صحابیِ رسول نیں، کلمہ جاری نہیں پیا ہوندا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا، کتے والدین ناراض تے نہیں؟ والدین عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مختصر کرنا، ماں ناراض ہے، ماں ناراض ہے۔ فرمایا، جنی دیر تک ماں راضی نہیں ہونی، کلمہ جاری نہیں ہونا۔ مختصر ایہہ وے کہ میرے آقا کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا، اماں، توں بیٹے تے راضی ہو جا۔ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مینوں بڑا ہی تنگ کردا سی، بڑا ہی تنگ کردا سی۔ میرے آقا کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وبارک وسلم سرکار نے فرمایا، اگر توں معاف کر دیویں گی، میرا رب وی معاف کر دے گا۔ ادھر ماں نے معاف کیتا ہے، ادھر ماں نے معاف کیتا ہے، ادھر زبان تے کلمہ جاری ہے۔ ایہہ والدین دا مرتبہ اور مقام ہے۔ اور حضور نبی اکرم صلی اللہ علیہ وبارک وسلم سرکار دے فرامین دے مطابق والدین دا ادب احترام کرنا، ایہہ ساڈے تے لازم ہے۔ خالقِ کائنات سانوں حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم سرکار دی پکی سچی محبت غلامی نصیب فرمائے، صحابہ دا ادب کرن دی توفیق نصیب فرمائے، اہل بیت اطہار دا احترام کرن دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.